اب میں آپ کی خدمت میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کر رہا ہوں۔ عرش تے بلایا جدوں رب مصطفیٰ نوں، عرش تے بلایا جدوں رب مصطفیٰ نوں، اج ساری خدائی دینی احمد مجتبیٰ نوں۔ جبرائیل نو تھلے کلیا یار نو بلاؤن لئی، ساری خدائی اپنی سجن نو وخون لئی، براق تے لیاویں براق تے لیاویں نور الہدا نوں، عرش تے بلایا جدوں رب مصطفیٰ نوں۔ عاجزی تے ادب نال قدماں ول کھلونا اے، ستے ہوئے محبوب نوں ہولی ہولی ہلونا اے، طبیعت تے گراں نہ گزرے طبیعت تے گراں نہ گزرے خیر الورا نوں، عرش تے بلایا جدوں رب مصطفیٰ نوں۔ سرکار ہن تیاری کرو رب کول جان دی، قسمت جاگے سب دی زمین تے آسمان دی، سواری تے بٹھا کے لے جانا سواری تے بٹھا کے لے جانا نور العلا نوں، عرش تے بلایا جدوں رب مصطفیٰ نوں۔ رب نے خزانے دیاں اج کنجیاں نے دینیاں، لکھاں تے کروڑاں دیاں اج ٹٹن گیاں بیڑیاں، اختیار اج سارا دینا اختیار اج سارا دینا سید الانبیاء نوں، عرش تے بلایا جدوں رب مصطفیٰ نوں۔ اج تک کوئی نہیں آیا ایڈی دوروں چل کے، نہ رب نے بلایا کدی جبرائیل نو کل کے، اے شرف اج ملیا اے شرف اج ملیا سدرۃ المنتہا نوں، عرش تے بلایا جدوں رب مصطفیٰ نوں۔ ٹھہر جا سونیا درود پڑھ لاں میں، خوشیاں نے بڑیاں خوشی کر لاں میں، آ جا ہن لنگیا یارا آ جا ہن لنگیا یارا، فرمایا شمس الضحیٰ نوں، عرش تے بلایا جدوں رب مصطفیٰ نوں۔ سونیاں بڑی دوروں آیا میرے لئی کی تحفہ لے آیا، جیڑی تیرے کول نہیں ربا وہ عاجزی دا سجدہ لے آیا، بخش دے میری امت ربا بخش دے میری امت ربا، فرمایا رب کبریاء نوں، عرش تے بلایا جدوں رب مصطفیٰ نوں۔ ربا کنا کرم کمایا محمد ساڈا نبی بنایا، تیرا شکر کیویں کریے سرکار وچ نظری آیا، منظور عاجز ہو کے کہندا منظور عاجز ہو کے کہندا اپنے سچے خدا نوں، عرش تے بلایا جدوں رب مصطفیٰ نوں، اج ساری خدائی دینی احمد مجتبیٰ نوں۔